بیگم، 5000 روپیہ لیاندا جے بابے کول ٹھگ کے۔ لے، میں ٹھیکیدار کول 5000 روپیہ لیا ای، ایہہ ہن میں منڈے نوں دے آواں۔ فیر وی میرا پتر اے، مینوں احساس اے اوہدا۔ بابا جی، کی گل اے؟ 5000 نوٹ پھڑے آ جے، خیر تے آ؟ مستری، میرا آیا سی اج منڈا، تے اوہ میرے کول بڑیاں معافیاں منگدا رہیا اے۔ اوہنے آکھیا، اک واری مینوں معاف کر چھڈ۔ تے میں وی معاف کر چھڈیا، اکو اک تے ہے وے۔ تے آہندا سی، میرے کول خرچہ کوئی نہیں۔ ہن ٹھیکیدار کول میں پیسے لئے نیں 5000 روپیہ، اوہنوں دین چلا واں۔ بابا جی، اگے تہاڈے نال کی کجھ نہیں ہویا۔ کرنی تساں اپنی مرضی اے، تسی فیر اوہدے تے وس گئے او۔ اوہدے مگرمچھ آنسو نہ ویکھو، مینوں نہیں یقین اوہ بدلیا ہووے گا۔ پیسے لے کے تہانوں فیر اوہنے ٹھڈے مارنے نیں۔ مستری، اوہ میرا پتر اے، ہن نہیں اوہ انج کردا۔ اوہنے بڑی معافی منگی اے میرے کول، بڑے ترلے کردا سی، تاں میں ایہہ جیہڑا 5000 اوہنوں دین لگا واں۔ اوہ منتاں ترلے، پیراں نوں ہتھ لاندا سی، ٹھیک اے، تے تاں میں اوہدے تے وسیا واں۔ اگوں نہیں اوہ انج کردا، میرا پتر اے اوہ۔ ویکھ لو بابا جی، کرنی تہاں اپنی مرضی اے۔ ایہہ 5000 تہاں دینا تے اوہنے اپنی جنانی لے کے پیزے برگراں چ اڈا چھڈنے نیں۔ اک دیہاڑی وی نہیں لنگھنی اے، تساں فیر ہفتہ مزدوری کرنی اے۔ چھڈ یار مستری اس گل نوں، مینوں توں دس، توں اجے تک گھر نہیں گیا۔ ٹھیک اے فیر بابا جی، میں چلنا واں۔ چل جا، میں وی فیر اپنے پتر نوں پیسے دے آواں۔ یار مستری تے صحیح گل کردا سی، ایہہ نہ ہووے میں اوہنوں 5000 روپیہ دیاں، اوہ موٹر سائیکل نوں کک مارے تے فیر سوہرے ٹر جے، جا کے سس نوں کھوا کے آ جے، ایہہ وی ہو سکدا اے۔ چلو اک واری دیکھ کے ویہنے آں نا، کی آہندا اے۔ بابا آیا نہیں اجے تک۔ آ گئے۔ پتر، تیرے واسطے میں ٹھیکیدار کول ادھار چکیا اے 5000 روپیہ، تے ایہہ نہ ہووے توں فیر سوہرے ٹر جائیں۔ نہیں بابا، میں تیرے کول اک واری معافی منگی نہیں؟ میں نہیں ہن اوتھے جاندا۔ اوتھے میں کی لین جانا اے؟ اگے جو کجھ ہے سی میں سارا اڈا چھڈیا اوتھے ای۔ ویکھ لئیں، میں ایہہ نہ ہووے اوہدے کول دیہاڑیاں کر کر کے ژب نکل جائے میری۔ نہیں بابا، توں اس گل دی نہ ٹینشن لے۔ آ لے فیر 5000 روپیہ۔ ٹھیک اے بابا، مہربانی تیری۔ میں جا کو نا ایتھے چلا واں کم اک، تے توں گھر ای ایں نا؟ ہاں جی، گھر ای آں۔ ہاں، میں آؤنا فیر۔ ٹھیک اے۔ بیگم نوں نال لینے آں تے شام نوں پیزا تے برگر کھانے آں۔ بابے نوں فدو بنایا ای نا۔ بیگم۔ بیگم، 5000 روپیہ لیاندا جے بابے کول ٹھگ کے۔ ساڈا پلان کامیاب ہو گیا۔ ٹھیک اے، ہن چلنے آں شہر تے پیزا تے برگر تہانوں کھوا کے لیاؤنا۔ فیر جیہڑے پیسے بچے نا، راتی سس نوں وی مل کے آواں گے، تہاڈی امی نوں وی۔ ٹھیک اے، آؤ چلیے، آ جاؤ، آ جاؤ۔